تے شہنشاہ سخن دے وارث سید وارث شاہ کی فرماؤندے نیں کہ بھائی صاحب نے عشق دی گل شروع کیتی سی، بھائی شیر محمد اوہناں دا ناں، ماشاءاللہ، اوتھے ہی گل روے گی۔ شہنشاہ فرماؤندے نیں کہ عشق دے راہ پاؤنا کسے سید فقیر دا کم اے، کسے ملوانے دا نہیں۔ ہاں، ہاں۔ ہیر آکھیا عشق دے او راہ پاؤنا۔ نہیں او کم ملوانیاں تے قاضیاں دا، او ایس عشق میدان دیاں کٹھیاں نوں، تے رتبہ کربلا دیاں غازیاں دا۔ ایہہ ترت وچ درگاہ قبول ہووے، او سجدہ عاشقاں پاک نمازیاں دا۔ او راہ حق دے جان او قربان کرنی، ایہہ کم نہیں او جھوٹیاں او بازیاں دا۔ کر کے قول زبان توں ہار جانا، کم بے ایماناں دھوکے بازیاں دا۔ او عشق سہرے ذات خدا دی دا، عاشق شان ویکھن کار او سازیاں دا۔ رانجھا نال امان قبولیا میں، او قصہ تم کرو دور درازیاں دا۔ او رانجھا چھڈ کے انگ نہ او لاں کھیڑا، ہوندا حق نہ گدھے نوں او تازیاں دا۔ میرے شہنشاہ فرماؤندے نیں کہ رب رحمت للعالمین اے، رب جبار تے قہار وی اے۔ میرے شہنشاہ فرماؤندے نیں کہ جدوں اللہ تعالیٰ نوں ترس آؤندا، اپنے عاشقاں تے آؤندا، ہور کسے تے نہیں آؤندا۔ او جدوں کدوں کردا ترس عاشقاں تے، مالک رب غریب نوازیاں دا۔ وارث شاہ حقیقی دی او لین لذت، پہلاں چکھ کے لون مجازیاں دا۔ میاں صاحب فرماؤندے نیں، فرمائش آئی اے کہ پتھر دے وچ کیڑیاں تائیں، پتھر دے وچ کیڑیاں تائیں تے روزی آپ پہنچاویں۔ ہر اک دے توں عیب پچھانے تے فیر وی پردہ پاویں۔ چنگیاں دا تے ہر کوئی بندا اے، مولا توں مندیاں دا والی۔ اکو ای تیری آس اے مولا، او میری جھولی عملوں خالی۔ دنیا اے مسافر خانہ، اک آوے اک جاوے، کسے دی کی اے جا محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ شہنشاہ فرماؤندے نیں کہ سب توں پہلوں اللہ دی ذات اے۔ ذاتاں باقی ساریاں اوہدیاں بنائیاں نیں۔ میرے شہنشاہ فرماؤندے نیں، پہلاں رب کریم دی، او صفت کریے۔ جس خلقیا اے کل جہان تائیں، 14 طبق توں ساز تیار کیتا۔ شمس قمر تے زمیں اسمان تائیں۔ رب پتھریں پالدا اے کیڑیاں نوں، روزی دیوندا اے جن انسان تائیں۔ او لکھاں نعت رسول مقبول اتے، جیہڑے امتاں دے نگہبان سائیں۔ شہنشاہ فرماؤندے نیں کہ اوتھوں تک کسے دی سوچ نہیں جتھوں تک میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پرواز ہے۔ او جتھے فہم ادراک نہ پہنچ سکے، سرور پہنچ گئے اس مقام تائیں۔ او مشکل کرے گا حل او چراغ دیناں، او رکھ لئے غریب دا او مان سائیں۔ نبی پاک دی شان سبحان اللہ، جس دے نوروں ہر ذرہ ایہہ دید بنیا، اک اک نعت حضور دی ہوئی اکٹھی، فیر سارا ای قرآن مجید بنیا۔ تے دعوے ربی نبوت دے کئی کر گئے، اوہ نہیں کوئی فاطمہ دا نور العین بنیا، اوہ بنیا پیر زمانے دا اوہ صائم، مولا علی دا جیہڑا مرید بنیا۔ بیٹھا ہویا نہ جنہوں نظر آوے۔ ایہہ مثال بنی اے یار، جے اوہنوں بیٹھا نہیں دسدا تے کھلوتا کتھوں دسدا اے؟ بیٹھا ہویا نہ جنہوں نظر آوے، اوہنوں صورت نہیں دسنی کھلوتیاں دی۔ جیہڑا حسین دے بابے نوں نہ منے، اوہ سانوں لوڑ وی نہیں سمجھوتیاں دی۔ تے تم عرش تے فرش اتے اوہ پئی ہوئی اے، ابو طالب سرکار دے پوتیاں دی۔ اوہ جنت ازل توں بنی سردار سائیاں، اوہ نبی پاک محمد دے دوہتیاں دی۔ در پنج تن پاک دا ملیا میں، تے بوہے بوہے اتے جان دی لوڑ کوئی نہیں۔ جنے پنج تن پاک نوں منیا اے، رہندی دوہاں جہاناں وچ تھوڑ کوئی نہیں۔ بیٹے علی دے نیں دوہترے نبی دے نیں، اوہ ایہناں وانگ پچھاواں دا توڑ کوئی نہیں۔ اوہ سارا جگ سرکار میں پھولیا اے، مولا علی دی جوڑی دا جوڑ کوئی نہیں۔ اوہ سارا جگ سرکار میں پھولیا اے، مولا علی دی جوڑی دا جوڑ کوئی نہیں۔ گل عشق دی اے۔ شہنشاہ فرماؤندے نیں کہ اس عشق دے کم اک وکھرے ای نیں، ایہہ سراں وچ دب اگا دیوے۔ اوہ لوکی پیراں دے ہتھ نہ دین چمن، عشق کتیاں دے پیر چما دیوے۔ اس عشق نوں رب توفیق دتی، اوہ زوراوراں دی دھون نوا دیوے۔ اوہ عشق آ جاوے جے آئی اتے، تے نیزے اتے قرآن سنا دیوے۔ بہہ کے پیر فقیر دی بارگاہ وچ تے دڑ وٹ لئیے اچی، اوہ بولی دا نہیں۔ اوہ مٹی ہو کے مٹی دے وچ رہیے، تے مٹی اپنی نوں ایویں رولی دا نہیں۔ تے 14 طبقاں دی رکھدا اے خبر مرشد۔ او رہندا کیسا کینوں پھولی دا نہیں، اہل بیت دے خاص غلام بن کے ثابت قدم رہیے، ایویں ڈولی دا نہیں۔ جی سرکار۔ پڑھو، پڑھو، پڑھو۔ اچھا، اچھا، مینوں کجھ آکھیا۔ شہنشاہ فرماؤندے نیں کہ اکھیاں نوں اکھیاں ویکھن آئیاں، تے کس کجیے نوں پھڑیاں۔ پانی دے وچ جال جنہاں دے، او فیر وی آکھن سڑیاں۔ سجن جنہاں دے نت پردیسی، پئیاں راہ اڈیکن کھڑیاں۔ غلام فرید او سڑ جان اکھیاں، جیہڑیاں لگیاں توڑ نہ چڑھیاں۔ تارو ندیاں تے کتے مارو بیلے، وچ مجھیاں چھڑک گئیاں۔ جیں ول وحدت ونجھلی وجدی، مجھیاں اس پتن تے گئیاں۔ جنہاں نہ سدھ ماہی دی پائی، او تے چوراں نے کھس لئیاں۔ غلام فرید او نہ خیریں مڑیاں، او جیہڑیاں بن چھیڑو چھڑ گئیاں۔ لے او یار حوالے رب دے، تے ملنا ای نال نصیباں۔ او موت سرے تے ہر دم رہندی، او رکھنا یاد غریباں۔